مولا پاک علی بادشاہ کا نام بلند ہی بلند آواز نہ بولو ہے علی حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مرتباد، اہل بیت دشمنان لعنت، بے شمار پاک سیدات حقان علیہ لعنت، بے شمار پاک سیدات درجلان علیہ لعنت، بے شمار صلوات انج پڑھو جنہیں ملائکہ صدات صلوات پڑھ دیں۔ اللہم دعائے آل محمد رحمان اللہ، رحیم اللہ، کریم اللہ، بادشاہ اللہ، بانیان دی صفحہ عذاب بچائی، مالک اللہ اپنی مقدس بارگاہ دے اندر قبول اور منظور عطا فرمائے۔ جتنے مومنین بے روزگار ہیں مالک اللہ رزق حلال اور وسیع عطا فرمائے۔ جتنے مومنین بے گناہ قیدی جن قیدی رہائی عطا فرما۔ مالک اللہ جتنے مومنین بے اولاد ہیں اولاد نرین عطا فرما۔ مالک اللہ سن سارے انو زیارت مقدسات زیارت نصیب عطا فرما۔ لکھاں کروڑاں دعا مند ہکو دعا سڈے پردے آل وارث دا جل ظہور عطا فرما۔ اللہم صلی علی اجازت ہے جی ذکر پاک شروع کری۔ زندگی دراز ہونے والے کسی کمینے دا محتاج نہ کرے۔ بابا جی جتنے عزتدار تشریف فرماؤ، ذکر پاک کی ابتدا بھی یہ کرتا۔ ایک علامہ اقبال صاحب شعر پڑھے، انہوں نے کہ جی خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے۔ چلو عقیدے والے بندے نال گل نہیں، دوسرے بندے نال گل ہی کوئی نہیں۔ بابا جی یہ محفلاں وچ پڑھیا گیا سنی شیعہ وہابی دیوبندی جس محفل کی شروعات ہوئی بابا جی بندیاں پہلے شروعات کی گل کی خود ہی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے، بتا تیری رضا کیا ہے، بتا تیری رضا کیا ہے۔ بابا جی ایک محفل بابا جی شروع ہوئی، اس محفل بابا جی عالم دین نمبر پہ آیا، اس نے کیا خود ہی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے، بتا تیری رضا کیا ہے۔ ایک مجمع جو ایک ملک اٹھے آ سکیا مولوی صاحب تنو وجہ دسیے جس وجہ تو اللہ پوچھنا ہے بتا تیری رضا کیا ہو سکے تو میں وجہ دسدا جس وجہ تے اللہ پوچھنا ہے بتا تیری رضا کیا ہے۔ ملک کے پاس مولوی نہیں تھا، ہو سکے بس تا صحیح وجہ کیا ہے، ہو سکے ایک منٹ سے ممبر تے بیٹھ دیو تسی مینوں مائک دیو تے میں مجمع نوں دسا دنیا نوں دسا، ہو سکے وجہ کیا ہے۔ اس ویلے بابا جی ملک ممبر تے آیا مائک تے آ کے بیان تے یاد رکھے آؤ تو میں دسا وجہ کیا ہے جس وجہ تے اللہ بندے کو پوچھنا ہے بتا تیری رضا کیا ہے۔ ملک مسکرایا مسکرا کے آتے یاد رکھے مقام مصطفیٰ کیا ہے، ابو جہلوں سے مت پوچھو۔ کیا بات ہے بھائی سبحان اللہ، مقام مصطفیٰ کیا ہے، ابو جہلوں سے مت پوچھو۔ مقام مصطفیٰ کیا ہے، ابو جہلوں سے مت پوچھو۔ ملک مسکرایا مت بابا جی مجمع کے پاس دیکھیں کہ مقام مصطفیٰ کیا ہے، ابو جہلوں سے مت پوچھو۔ علی والے بتائیں گے نبی کیا ہے، خدا کیا ہے۔ سبحان اللہ بھائی سبحان اللہ۔ اللہم صلی علی ملک مسکرایا اس کیا تسلیہ جو وجہ کیا ہے جس وجہ تو اللہ پوچھ رہے ہیں اس کیا وجہ کیا ہے۔ ملک ممبر تے آ کے بیان میں یاد رکھیں مقام مصطفیٰ کیا ہے، ابو جہلوں سے مت پوچھو۔ مقام مصطفیٰ کیا ہے، ابو جہلوں سے مت پوچھو۔ مقام مصطفیٰ کیا ہے، ابو جہلوں سے مت پوچھو۔ ہو سکیا علی والے بتائیں گے نبی کیا ہے، خدا کیا ہے۔ علی والے بتائیں گے نبی کیا ہے، خدا کیا ہے۔ مسکرائے کہ مولا بھی اکھ چک پاک دیا کہ یاد رکھائے ابو طالب کے بیٹے کی ولا تیرے سینے میں ہوگی تو وہ خدا تجھ سے پوچھے گا بتا تیری رضا کیا۔ اللہ اکبر، خدا تجھ سے پوچھے گا یا نبی علیہ الصلوۃ والسلام اللہ۔ بابا جی کروڑ ہا شکر ہے اس اللہ دا جس اللہ سن نبیوں عطا کیتے جڑا تمام نبیوں کا سردار ہے۔ بہت میں کہ اللہ سن نبیوں عطا کیتے جڑا تمام نبیوں کا سردار ہے، اور لکھ شکر ہے اس اللہ دا جس سن ولیوں عطا کیتے جڑا تمام ولیوں کا سردار ہے۔ اللہ سن نبیوں عطا کیتا جڑا تمام نبیوں کا سردار، ولی او عطا کی
کیتا جڑا تمام ولیاں دا سردار بولی آل محمد منن والے سجدے چ سر رکھ کے اللہ دا کائنات عالم وچ جتنی زندگی ہے شکر ادا کرتے جاون تو شکر ادا ہی نہیں ہو سکدا اللہ سن نبی وہ عطا کیتا جڑا نبیاں دا سردار اللہ سن ولی وہ عطا کیتا جڑا ولیاں دا سردار تہاڈی عزت دی قسم ہے اللہ سن امام وہ عطا کیتے جڑے جنت دے سردار اللہ سن امام وہ عطا کیتے جڑے جنت دے سردار صحرائی چ گزر ہویا میرے مرشد علی دا جناب جابر بن انصاری اور عمار بن یاسر اے مولا دے نال ٹر کے جا رہے ہیں علی دا چٹڑ کے پیا آسمان دے پاس ڈٹھے آسمان دے پاس ڈیکھ کے بعد مسکرائے تین یا چار قدم ٹرن کے بعد آسمان دے پاس ڈٹھا بعد مسکرائے چار یا پانچ قدم ٹرن کے بعد علی بادشاہ آسمان دے پاس ڈٹھا بعد مسکرائے عمار یاسر بابا جی ڈٹھے جابر بن انصاری دے پاس ہے وہ سکے یار ہاتھ ہو گئی ہے علی بادشاہ آسمان دے پاس ڈٹھے نے بعد مسکراتے نے آسمان دے پاس ڈٹھے نے بعد مسکراتے نے وجہ کیا ہے ہن بابا جی علی بادشاہ آسمان دے پاس ڈٹھا مسکرائے علی بادشاہ عمار ابن عمار یاسر بابا جی علی بادشاہ دے خدمت آیا جابر بن انصاری علی بادشاہ دے خدمت آیا انہاں کہ یا علی تو شفاعت دیکھے تسی چند قدم ٹرن کے بعد آسمان دے پاس ڈٹھے بعد مسکرائے بعد چند قدم ٹرن کے بعد بعد آسمان دے پاس ڈٹھے بعد مسکرائے مولا علی بادشاہ دے پاس دیکھ کے فرماتے ہیں یا علی وجہ کیا ہے تسی آسمان دے پاس دیکھ کے مسکراتے کیوں ہو اس ویلے علی بادشاہ مسکرا کے فرماتے ہیں آسمان تے ایک فرشتہ ہے جڑا میں علی نال گفتگو کیا اللہ اکبر آسمان تے ایک فرشتہ ہے جڑا میں علی نال گلا بھی کرتا ہے جدا کہنا آسمان تے ایک فرشتہ ہے جڑا میں علی نال گلا بھی کرتا ہے اس ویلے بابا جی عمار ابن یاسر بابا جی حیران ہو کے علی بادشاہ کی خدمت میں پہنچے ٹھیک کے فرماتے ہیں یا علی جڑا آسمان تے فرشتہ ہے فقط تھانوں نظر آتا ہے سان نظر ہی نہیں آتا جڑا آسمان تے فرشتہ ہے وہ تھان نظر آتا ہے سان نظر نہیں آتا مولا علی بادشاہ فرماتے ہیں اگر آنکھوں کا فرشتہ ملاواں انہاں کہ جی جی مولا فرشتہ ملاؤ علی بادشاہ آسمان دے پاس ڈٹھا علی بادشاہ مسکرا کے فرماتے ہیں اے فرشتہ جتنی جلدی ہو سکے زمین پہ لہیا اے فرشتہ جتنی جلدی ہو سکے زمین پہ لہیا اس فرشتے والی پرواز کی تھی علی بادشاہ کی خدمت آیا علی بادشاہ کی خدمت آ کے بہت سے میرے جھوٹ کی تھے اج بہت سے دیتا پیا ہاں علی فرمایا اے فرشتہ میرے ہاتھ آیا اے فرشتہ باجی علی بادشاہ دے ہاتھ آیا علی بادشاہ دے ہاتھ آ کے اس درود پڑھیا درود پڑھنے کے بعد علی بادشاہ نے گفتگو شروع کی تھی اس میں عمار ابن یاسر بابا جی حیران ہو کے آندے یا علی اے صحابی اے فرشتہ جڑا تواڈے نال گلاں بھی کردا ہے اے دی گل سانوں سمجھ نہیں آندی اس دی گل سانوں سمجھ نہیں آندی مولا فرمایا اگر آکھو تے تواڈے نال گلاں کرے اللہ اکبر اگر آکھو اے فرشتہ تواڈے نال گلاں کرے انہاں کہ جی جی مولا اے فرشتہ ساڈے نال گلاں کرے اس ویلے علی بادشاہ چند کلمے پڑھے بابا جی فرشتے تے پھونک ماری بس انہاں صحابیاں تے پھونک ماری اے فرشتے تے بابا جی زبان ملی ہن بابا جی فرشتے نوں زبان ملی عمار ابن یاسر سلام کیتا عمار ابن یاسر سلام کیتا فرشتے سلام کا جواب دیتا عمار ابن یاسر فرماتے ہیں اے فرشتہ تو صحرائی چ رہندا ہے تو صحرائی چ رہندے یاد رکھے اسی علی بادشاہ دے سفر پہ کر دے سانوں پیاس لگ گئی تو تو فرشتہ ہے تین تے پیاس لگدی ہے صحرا چ دور دور تک پانی کا بندوبست کوئی نہیں جس ویلے تینوں پیاس لگدی ہے پانی کتھوں پینا ہے جس ویلے تینوں پیاس لگدی ہے پانی کتھوں پینا ہے اچھا بابا جی عمار ابن یاسر نے گل کیتی ہے جابر بن انصاری اگے بڑھیا وہ سکھیا اے فرشتہ گل میں بھی کرنا چاہنا اس ویلے فرشتہ مسکرا کے آندے اج تسی سوال نہیں کئی سوال کرو گے علی دے ہاتھ آ سوالوں کا جواب ہی دے سا بابا جی فرشتہ مسکرایا جابر بن انصاری اگے بڑھے وہ سکھیا یاد رکھے تینوں پڑھے پوچھے پیاس لگدی ہے پانی کتھوں پی گئے اے صحرا اور فرشتہ ہمیشہ اپنا گزر بسر اس جگہ تے کرتے جتھاں درخت زیادہ ہون تاکہ اس کو خوراک ملتی رہے وہ سکھیا اے فرشتہ اے صحرا ایک دور دور تک درخت موجود ہی کوئی نہیں جس ویلے تینوں بھوک لگدی ہے وقت کھانا کی تو کھانے عمار ابن یاسر کے پاس دیکھ کے جابر بن انصاری فرماتے تو پوچھے پیاس لگدی ہے پانی کتھوں پینا ہے میں پوچھے جس ویلے تینوں بھوک لگدی ہے کھانا کتھوں کھانے اس ویلے پرندہ میں جی علی بادشاہ دے باوی ہاتھ پرواز شروع کی تھی بس علی بادشاہ کی خدمت آ کے بیٹھ دے کے آدھے یا علی میں تھوڑی عزت کی قسم ہے جس ویلے میرے بھوک لگدی ہے میں تھوڑے دے درود کرتا اور جتنا درود کرتا میری پیاس ختم ہو گئی ہے اور جس ویلے میری بھوک لگدی ہے میں تھوڑے دشمنوں کے لعنت کرتا میری پیاس میری بھوک ختم ہو گئی جس ویلے بھوک
تھوڑے تے درود پڑھدا اور جس ویلے مینوں بھوک لگدی ہے میں تھوڑے دشمناں تے لعنت کردا اور اتنی لعنت کردا میری بھوک ختم ہو گئی ہے۔ نبیاں دا سلطان نبی مسجد نبوی دے اندر تشریف فرما اور ایک صحابی آیا اس وضو کرنے کے بعد اس جلدی کے نال مسجد کے اندر آیا اجے باوجی تکبیر الاحرام واسطے ہاتھ نہیں چاہے نبی فرمایا صحابی میری گل سن صحابی میری گل سن ایسا کیا اللہ اکبر اللہ تو جو میرے پاس سے نبی فرمایا صحابی میری گل سن ایسا کہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین نبی فرمایا صحابی میری گل سن ایسا کہ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد نبی فرمایا صحابی میں محمد نے بلا رہا ایسا کہ وہ سبحان ربی العظیم سبحان ربی العظیم نبی فرمایا صحابی میری گل سنے سے رکوع کیتا سجدہ کیتا رکوع کیتا سجدہ کیتا نماز مکمل کرنے کے بعد نبی کے سامنے آ کے ہاتھ بندے بسم اللہ یا رسول اللہ حکم کرو نبی باوجی اپنا چہرہ مبارک دوسری سائڈ کیتا اس ویلے باوجی ایک نبی کے سامنے آیا یا رسول اللہ حکم کرو یا رسول اللہ حکم کرو نبی فرمایا میں تجھے بلائے آیا کیوں نہیں میں تجھے بلائے آیا کوئی نہیں ایسا کیا یا رسول اللہ میں اللہ کی عبادت بھی کر رہی میں نماز بھی پڑھ رہی میں اللہ کی عبادت بھی کر رہی میں نماز بھی پڑھ رہی نبی کا سلطان نبی مسکرا کے فرماتے ہیں تن کہن سے نماز ہے ہائے ہائے تن کہن سے نماز ہے اب بن کے یا رسول اللہ تھوڑی عزت کی قسم ہے تو سمجھ سے نماز ہے کہ تو سمجھ سے ہمیں پتہ لگا نماز ہے زکات ہے حج ہے عمرہ ہے فرمایا یاد رکھے تن کہن سے نا بس میری نیو منی نماز ہو گئی بس میری نیو منی نماز ہو گئی اس ویلے باوجی جناب رسول اللہ خدا کے قدموں تے جھڑ کے دیا یا رسول اللہ میں تھوڑی نہیں منی میری نماز نہیں ہوئی نماز دوبارہ تو پڑھا جناب رسول خدا صحابی کے پاس دے کے فرماتے ہیں ہن نماز نہیں کلمہ دوبارہ پڑھ کلمہ دوبارہ پڑھ جیڑا نبی دی گل دا انکار کرے باویں پاکستان وچ ہوے باویں یورپ وچ ہوے تے باویں مکے وچ ہوے تے باویں مدینے وچ ہوے لعنت ہی ہے توجہ میرے پاس سے نماز ٹرتی ٹرتی باوجی میرے سیدہ تے آ گئے نماز دستک دیتی جناب فضا فرمایا کون نماز آکھیا حسین ہے تے باہر بھیجو حسین بادشاہ باہر آئے نماز آکھیا تو افضل ہے یا میں حسین تو افضل ہے یا میں حسین بادشاہ نماز کے پاس گئے کہ فرمائیں نے جلدی ہو گئی ہے تیرا تعارف کرانا لے اسی آل محمد تیرا تعارف کرانا لے اسی آل محمد افضل تظاہرہ دلال ہے اس ویلے نماز آتی میرا وقت ہو جاوے تیری ماں کو کم چھڈنے تو دے میرا وقت ہو جاوے فضا کو کم چھڈنے تو دے میرا وقت ہو جائے تیرے نانے محمد کو گھر چھڈنا تو دے میرا وقت ہو جاوے تیرے بابے علی کو گھر چھڈنا تو دے میرا وقت ہو جاوے تیرے بھرا حسن کو گھر چھڈنا تو دے حسین کے پاس دیکھے بابا جی نماز مسکرا کے نہیں میرا وقت ہو جائے تینوں بھی گھر چھڈنا تو دے میرا وقت ہو جاوے تینوں بھی گھر چھڈنا تو دے حسین بادشاہ فرمایا آ تین میں دساں تو افضل ہے یا میں بہت ٹرتے ٹرتے مسجد نبوی چاہے نبیاں دا سلطان نبی نماز پڑھا لے صحابی نماز پہ پڑھتے نماز لٹھے تو مسکرا کے کہ حسین وہ ویکھنا نماز ہو رہی ہے وہ ویکھ جماعت ہو رہی ہے وہ ویکھ نماز ہو رہی ہے وہ ویکھ جماعت ہو رہی ہے وہ ویکھ نماز ہو رہی ہے تھوڑی عزت کی قسم ہے حسین نماز کے پاس دیکھا فرمائے گھبرا نہیں حسین بھی آ گیا ہے حسین بادشاہ باوجی ٹرتے ٹرتے پہلے صحابی کی کٹ تے قدم رکھیا اور دوسرے صحابی کی کٹ تے قدم رکھیا اور تیسرے صحابی کی کٹ تے قدم رکھیا اور نانے دی پشتے سوار ہوئے باوجی نانے دی پشتے حسین بادشاہ سوار ہوئے جس ویلے حسین ابن علی
नाले की पुष्ट सवारे बाबा जी जनाब रसूल खुदा तस्बीह बनाई सुबहान रब्बियल आला व बिहम्दिही सुबहान रब्बियल आला व बिहम्दिही सुबहान रब्बियल आला व बिहम्दिही जब 3 दफा के ना सुबहान रब्बियल आला व बिहम्दिही नमाज क्या होन बाबा जी नबी सरचासी हुसैन जमीन ते गिर जासी नबी सरचासी हुसैन जमीन ते गिर जासी नबी सरचासी हुसैन जमीन ते गिर जासी जब नमाज सोचिया हो वेले जनाब रसूल खुदा तस्बीह बनाई सुबहान रब्बियल आला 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 पहले सहाबी सरचाया दिखा हुसैन वक्त शहीद दूसरे सहाबी सरचाया दिखा हुसैन वक्त शहीद तीसरे सहाबी सरचाया दिखा हुसैन वक्त शहीद चौथे सहाबी सरचाया दिखा हुसैन वक्त शहीद पंजवें सहाबी सरचाया दिखा हुसैन वक्त शहीद बाबा जी याद रखे इमाम नमाज पढ़ा रहा होवे मुक्तदी पहला सरचा दे उसकी नमाज बातल किसी तरीके च नहीं लिखा बाबा जी सहाबी हुसैन की ज़ियारत कर ले नमाज पढ़ते पे आए ज़ियारत हुसैन की इबादत अल्लाह दी ज़ियारत हुसैन की इबादत अल्लाह दी किसी नमाजी की बाबा जी नमाज बातल ही नहीं हुई थोड़ी इज्जत की कसम है नमाज बाबा जी पढ़ते पे आए ज़ियारत हुसैन की इबादत अल्लाह दी ज़ियारत हुसैन की इबादत अल्लाह दी ज़ियारत हुसैन की इबादत अल्लाह दी और भाईजान मैं अहमद सहाबी हुसैन तो मैं कर उन्हां दी नमाज में कुछ नहीं होता अगर तेरी नमाज च हुसैन दा बाबा आवे तो तेरी नबियां दे सुल्तान नबी सोचिया नवासा मेरे नमाज अल्लाह दी मैं सर चा लवा एक लम्हे लई बाबा जी नबियां दे सुल्तान नबी सोचिया नवासा मेरे नमाज अल्लाह दी नवासा मेरा नमाज अल्लाह दी निवासा मेरा नमाज अल्लाह दी निवासा मेरा नमाज अल्लाह दी निवासा मेरा नमाज अल्लाह दी हुन बोले ओ बंदा जब बोलने वाले मोहम्मद की जात में चंगा लगे तो बोले तो क्या फर्क है ना बोले तो क्या फर्क है जनाब रसूल खुदा सोचे नमाज मेरी नमाज अल्लाह दी हुसैन नवासा मेरा हुसैन मेरा नमाज अल्लाह दी हुसैन मेरा नमाज अल्लाह दी अजय भाई जनाब रसूल खुदा सोचे अल्लाह का पैगाम आया जबरील जा मेरे महबूब मोहम्मद रुआन फरमाया केड़ी गल उस वेले बाबा जी अल्लाह की आंदा इबादतों के मरकज का ज़हन बैठा है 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 मेरी बतूल के जीवन का चैन बैठा है अल्लाह की आंदा जा मेरे महबूब मोहम्मद रुआन मेरी बतूल के जीवन का चैन बैठा है ऐ मेरे महबूब मोहम्मद सजदे से सर ना उठाना क्यों तेरी पुश्त पे मेरा हुसैन बैठा है तेरी पुश्त पे मेरा हुसैन बैठा है 4 शहीद ऐसे जिन्हां दी शहादतां ज़ाकिर पढ़दे उन्हां दा जनाजा बरामद नहीं होता बाबा जी 4 शहीद ऐसे जिन्हां दी शहादत ज़ाकिर पढ़दे उन्हां दा जनाजा बरामद नहीं होता पहला शहीद कौन है याद रखे पहला शहीद है सैयदा दा सोना चंद हुसैन इब्ने अली जिहदी शहादत ज़ाकिर पढ़दे जनाजा बरामद नहीं होता हुसैन ऐसा मजलूम और ऐसा गरीब है जिहदा अज तक जनाजा बरामद नहीं होया दूसरा शहीद कौन है याद रखे दूसरा शहीद है हसन का नफीस पुत्र जनाब अमीर कासिम जिनकी शहादत ज़ाकिर करते ने जनाजा बरामद नहीं होता बाबा जी या मेहदी बरामद होती है या गठरी बरामद होती है जिस गठरी च हुसैन बाबा जी चाह के ले आए तीसरा शहीद बाबा जी तीसरा शहीद है जनाब अली असगर जिनकी शहादत ज़ाकिर करते जनाजा बरामद नहीं होता जूदा बरामद होता है चौथा शहीद कौन है अज़ादारो चौथा शहीद है तेरा ते मेरा मुर्शद अब्बास जिनकी शहादत ज़ाकिर करते हैं बाबा जी जनाजा बरामद नहीं होता अलम बरामद होता है औखा वेला क़यामत दा मंज़र है बाबा जी अकबर लहरिया कासम की लाश घोड़े बज गए उन्होंने मोहम्मद मारे गए हुसैन बादशाह नमाज शुरू की थी
جس ویلے حسین نماز شروع کی تھی حسین فرمایا اللہ اکبر، مولا حسین سجدے وچ سر رکھیا، حسین تسبیح کرتے آئے، شکر کمینے خنجر بھوانا شروع کیتا، کمینہ خنجر لے کے آئے، حسین سجدے وچ سر رکھیا، اس کمینے پہلی ضرب ماری ہے، پہلا تانا مار کے اندر بلا تیرا اکبر کے لگی ہے، دوسری ضرب سے دوسرا تانا کمینہ ضرب مار کے آگے بلا تیرا قاسم کے لگی ہے، تیسری ضرب سے تیسرا تانا کمینہ دے بلا تیرے اونا محمد کے لگے، چوتھی ضرب ماری ہے کمینے بھائی جان، ضرب مار کے آگے بلا او غازی جے آسرے کے وطن چھوڑیا، حسین غازی کے پاس نکھے سکینہ ہاتھ بھن لینا، رو کے آنی نہ مار، ان اکبر دی موت کھا گئی ہے، ان قاسم دی موت کھا گئی ہے، جس ویلے دا میرا چاچا غازی چھڑے ہیں، اس ویلے دا میرا بابا جیتا تو کوئی نہیں مر گیا ہے، کمینے بھائی جان کی ہو جا پیار کیتے سکینہ مٹیاں تے جڑ پئی ہے، اور بڑا لے عزادارو اس کمینے حسین بادشاہ دی تھیت دے دیا، حسین دی زلفائے چاہت پائے ہے، حسین بادشاہ دی زلفائے چاہت پاگڑ دی دے رہی، حسین غازی بھلاج کے پاس دکھا کہ رو رو کے تے آنے میرے بال چھڑا، اے ظالم تو او ہاتھ پائے سے نال جتا دے، رونا لے عزادارو 5 لاکھ بدماش ٹھڑتا ٹھڑتا شکر پہ کھول آیا، کمینے ہنس کے آتے جان بھگ گئی ہے، گردیاں لہا دیئے گھر لگے جائیے، شکر کمینے ہنسنا شروع کی تے کمینہ میں جنگ مکھی کوئی نہیں جنگ ہونے شروع ہوئی ہے، اس ویلے 5 لاکھ بدماش شکر دیا کے چاہت پائیے، کمینے ہنس ہنس کے آتے میں حسینہ دا اکبر ماریا، حسینہ دا قاسم ماریا، حسینہ دا محمد مارے، حسینہ دا غازی لہا چھوڑیا، حسینہ دا حسین مار چھوڑے، کیڑی جنگے جڑی باقی رہ گئی ہے، اس ویلے کمینے آلیہ دے خیرے دے پاس دکھے تے ہنس ہنس کے آلے جاؤ لوٹ لو چادرہ